بسم الله الرحمن الرحيم. وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان
الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا کے بعد درود و سلام امام اعظم امام کائنات سید الاولین والآخرین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دعا گو ہاں اللہ سب دا محبت نال وقت تے آنا اللہ قبول فرما لے. آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دا عنوان انسان دیا او خواہشات اور او آرزوان جو کدے اللہ پاک پوریاں نہیں کرن گے. انسان کاش کردہ رہ جائے گا، واہ ویلا کردہ رہ جائے گا کہ میں اے بھی کردہ اس طرح بھی کردہ اے بھی بناندہ، مگر آرزوان پھر آرزوان بن کے رہ جان گیاں، اللہ پوریاں نہیں فرمائے. زندگی دے اندر انسان بڑیاں بڑیاں خواہشات رکھ دے، بڑیاں آرزوان اور تمناواں رکھ دے، اور پھر ان آرزوان کو پورے کرن دی پوری کوشش کرتا ہے. خواہشات اپنیاں آرزوان اپنیاں کسی دی آرزو ہے میں دنیا دے اندر بہت بڑا بن جا، مکان کوٹھیاں دولتاں بلڈنگاں عہدے کمالا، اور کئیاں دیاں یہ بھی آرزوان کہ اسی زندگی دے اندر زیادہ نہیں تے ایک بار مکے مدینے جا کے رب دے حاضری لوا گئی. مگر کم ایسے لوگ نے کہ جنہ دی اچھی آرزوئے زیادہ تر دنیاوی آرزو آسا کرنے اور اپنی زندگی دا اللہ دی قسم ممبر رسول تے کھڑا مسلمان آئے ہو، رمضان دیا کڑیاں دے اندر آئے ہو، زندگی دا ایک ایک سیکنڈ ایک ایک لمحہ اللہ دی قسم بندیا تیرے واسطے بڑا قیمتی، وگرنہ اگر ضائع کرے گا نا اپنے اس وقت نو برباد کر دے گا. یاد رکھ ایک وقت ہو آن والا ہے تو ملامت کرے گا کاش میں اپنے وقت تو فائدہ اٹھا لینا، ضائع نہ کرتا، تباہ نہ کرتا اپنے وقت نو. اور پھر اودو خواہشاں کرے گا تو کہ وقت دے گزارتا پر اللہ دی یاد دے اندر، وقت گزارتا پر اللہ دی عبادت دے اندر. اودو بڑے درلے لوے گا بندہ اللہ ایک دفعہ دنیا دے اندر بھیج دے، میں بھی کراں گا اور بھی کراں گا، تیری عبادت بھی کراں گا، قرآن بھی پڑھاں گا،
پر یاد رکھو ادو ترلے لیتا رہ جائے گا بندہ اٹھا کے جہنم دے اندر سٹ دیتا جائے گا۔ توجہ کرنا ذرا، بیٹھ دیو تھوڑی، بڑی محبت دے نال اور بڑے پیار دے نال میں تواڈے سامنے صرف انہاں خواہشات کا ذکر کرنا چاہنا جڑیاں کدی پوریاں نہیں ہونگیاں، اور پتہ جے وہ خواہشاں انسان کدوں کرے گا، ادوں کرے گا جدوں رحمان دی عدالت دے اندر کھڑا ہوئے گا اور جناب تباہ ہو جائے گا، برباد ہو جائے گا، تے پھر خواہشاں کرے گا کاش میں نماز پڑھتا، روزے رکھتا۔ توجہ کرنا ذرا، آئیے ذرا یہ انصاف دیا کچھ دعا کرو اللہ ایسے وقت تو بچا کے رکھے۔ توجہ کرنا ذرا، اور میں بڑے اختصار نالے آرزواں تواڈے سامنے رکھنیاں چاہنا۔ قرآن پاک سننا ذرا بڑی محبت دے نال اور بڑے پیار اور دل جمی دے نال، حاضر دماغی نال بیٹھنا۔ اللہ پاک آج دا ساڈا سب دا مل بیٹھنا اللہ قبول فرما لے اور ساڈی نجات دا ذریعہ بنا دے۔ توجہ کرنا ذرا، قرآن پاک سنیے ذرا۔ فرمایا وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنتُ تُرَابًا وَيَقُولُ الْكَافِرُ، دھیان کرتے جانا، غور کرتے جانا، اللہ دے نافرمانا دیاں آرزواں میں تواڈے سامنے رکھنا پیا، اور میں لمبی چوڑی تمہید دے اندر نہیں جانا چاہتا، بڑے اختصار نال گل کرنا چاہنا۔ دھیان کریا جی، یہ پہلی آرزو ہے جیڑی بندہ اللہ دی عدالت دے اندر کھڑیا ہو کے کرے گا، اور او بندہ کرے گا جیڑا بندہ دنیا دے اندر قدم قدم تے اپنے تے تکبر کردا رہیا، قدم قدم تے اپنے تے غرور کردا رہیا، قدم قدم تے اللہ دیاں نافرمانیاں کردا رہیا، نہ انہوں نماز دا فکر، نہ انہوں جناب والا اپنی آخرت دا فکر، انہوں فکر سی اس وقت جدو اپنی زندگی دے اندر سی نا، انہوں ایک فکر سی میں بہت بڑے بڑے محل بنا لا، بڑیاں اونچیاں اونچیاں کوٹھیاں بنا لا، اور میں اس مٹی نو اپنے واسطے پکیاں کر جاواں۔ جانتے ہو دھیان کریا جدرا عدالت الہی لگی ہے، اے اللہ دا قرآن کہہ رہا ہے، میں نہیں جے کہتا پیا اس عدالت دے اندر ایک بندہ کھڑا ہے کہ جدو جناب اللہ دے عذاباں نو ویکھے گا، اللہ دے غصے نو ویکھے گا، اللہ پاک دی جہنم نو ویکھے گا، فرمایا پھر خواہش کرے گا، آرزو کرے گا اور ترلے مارے گا، تے آکھے گا کی آکھے گا وَيَقُولُ الْكَافِرُ۔ قرآن نے نقشہ کھچیا ہے، لاہور والیو، اردا گردون والیو، اور میرے سونے دیوانے تے پروانے ہو، قرآن و سنت دے دھیان کرنا ذرا، اے آکھے گا وَيَقُولُ الْكَافِرُ يَا لَيْتَنِي كُنتُ تُرَابًا، اے آکھے گا عرش والیا کاش میں دنیا دے اندر پیدا ہی نہ ہویا ہوتا، کاش میں مٹی
بن کے رہ جاتا، کاش میں مٹی دا ہوتا، کاش میں خاک دے اندر ملا دیتا جاتا۔ اور دنیا دے اندر تے تکبر کردا رہیا، دنیا دے اندر تے غرور کردا رہیا، دنیا دے اندر تے اپنی دولت تے مان کردا رہیا، دنیا دے اندر اپنے آپ تے فخر کردا رہیا، دنیا دے اندر اینو اکو پرواہ سی، اینو اکو فکر سی میں دنیا کما لواں، اور میں بڑے بڑے ایدا دل کردا سی میں ہمیشہ ایتھے رہ پواں، ہمیشہ ایتھے رہ پواں، اور پکے پکے محلہ دے اندر ڈیرے لا لواں۔ ہائے ہائے پر اینو موت آ گئی، اور جدوں قبر دے اندر آیا نا، اور قبر دے اندر نافرمان بندہ، اور جڑا اللہ پاک نال دشمنیاں بھیجدا آیا ہے، اللہ پاک دیاں نافرمانیاں کردا آیا ہے، فرمایا جدوں قبر دے اندر ہوئے گا نا، اوتے بھی خواہش کرے گا، اوتے بھی تمنا کرے گا، اوتے بھی آرزو کرے گا کہ کاش قیامت نہ آوے اور میں ایتھے مٹی دے اندر مٹی کر دیتا جاواں، میرا نشان مٹا دیتا جائے، میرا نام ختم کر دیتا جائے، کوئی بھی نہ سوچے کہ میں کبھی دنیا دے اندر آیا سا۔ کیوں سونیا ایک قبر دے اندر بھی جدو سپاں نو ویکھے گا نا، جدو اللہ پاک دے عذاباں نو ویکھے گا تے ادو بھی یہ خواہش کرے گا، یہ آرزو کرے گا، تے وقت گزرے گا جدو رحمان دی عدالت دے اندر آ جائے گا نا، تے اوتھے بھی یہ ہوئی آرزو کرے گا، آکھے گا یا لیتنی کنت ترابا، کاش میں مٹی بن کے تے رہ جاتا۔ ہائے ہائے آرزو کرے گا، پر جانتے ہو لاہور والو اے آرزویں رہ جان گیا۔ پتہ جی کیوں کرے گا؟ اس بات کہ شاید رب دے عذاب تو بچ جائے، شاید اللہ دی پکڑ تو بچ جائے، شاید اگ چ سڑک تو بچ جائے، نہ کر کے ایک خواہشاں کرے گا، اور جناب والا بارے دیاں خواہشاں پوریاں نہیں کیتیاں جان گیاں۔ آؤ نا میں دونوں تھوڑا جا کے لے چلا اس نافرمان دیاں دوسریاں خواہشاں، اور انسان دوسری ایک آرزو کرے گا۔ لاہوریو ذرا دھیان میں یہ آرزوਆਂ تواڈے جناب دماغ دے اندر فٹ کرنا چاہنا، اور ساریاں دیاں ساریاں قرآن پاک تو میں تواڈے سامنے رکھنا پیا، غور کرتے جایا جے، ذرا دھیان کرتے جایا جے۔ یہ دوسری آرزو ہوے گی کہ جناب جدوں ویکھے گا نا، نقشہ کھچیا قرآن پاک نے، فرمایا وجی یومئذ بجہنم یومئذ یتذکر الانسان وانى له الذکری یقول یا لیتنی یقول یا لیتنی قدمت لحیاتی یقول یا لیتنی قدمت لحیاتی، کاش میں اپنی دنیا تو فائدہ اٹھا لینا، کاش میں اپنی زندگی تو فائدے چک لینا، اور اپنی اگلی زندگی واسطے کچھ کما لینا۔ اور دنیا کمان والیا، اور دنیا جمع کرنے والیا یاد رکھ لے، اور غافل ہو گیا ہے اس جناب اللہ پاک دی عبادت تو، رمضان تو غافل ہو گیا ہے نا، اور فقط ضائع کرنا پیا رمضان دے اندر۔ یاد رکھ لے قیامت نو ایک بندہ آرزو کرے گا تے آکھے گا یقول یا لیتنی قدمت لحیاتی، کاش میں اپنی آج دی اس زندگی جڑی آخرت دی زندگی ہے، اور کیونکہ یہ اللہ پاک دی عدالت دے اندر کھڑیا ہو کے تے خواہشاں کرے گا، آئے کاش میں آج دی زندگی واسطے کچھ جوڑ لیتا، کاش میں آج دی زندگی واسطے کچھ بنا لیتا، کاش میں دنیا دے اندر قرآن پڑھ لیتا، کاش میں دنیا دے اندر فجر پڑھ لیتا، نیند دے مزے نہ لٹتا بلکہ میں نمازاں دے مزے لٹ لیتا، کاش میں ظہر پڑھتا، کاش
کاش میں عصر پڑھدا ہر وقت تے پڑھدا کاش میں مغرب پڑھدا کاش میں عشاء پڑھدا کاش میں سنت نو سجادا کاش میں حلال کماندا کاش میں اس حلال کمائی چوں آئے آئے اللہ دی راہ دے اندر خرچ کر کے دیا جاندا اج میں اللہ دی عدالت دے اندر کھڑا تے مینوں انج عدالت تنہا تے کھڑا نہ ہونا پیندا اج میں پریشان تے نہ ہو جاندا جے میں دنیا دے اندر کچھ کما لینا آخرت واسطے کوئی نیک عمل کر لینا یاد رکھ لے او وقت تباہ کرن والیا اور رمضان دیا راتاں برباد کرن والیا رمضان تے دیاڑے تباہ کرن والیا اور پتہ نہیں زندگی دے اندر اللہ دی قسم پھر کدی یہ موقع ملن کے نہ ملن زندگی دے اندر پھر کتے جناب نہ لمحات روزی پا سکیے کہ نہ پا سکیے سونے اج موقع ہے وچ ضائع کری جاندے ا میں اور کیویں ضائع کرنا ادھر تراویاں ہوندیاں نے پیاں اے اپنے گھر دے اندر لیٹ کے موبائل چلاتا ہے پیا ادھر نمازاں ہوندیاں نے پیاں اے اپنے کھیل تماشے دے دکاناں دے اندر چمکدا چمکاتا ہے پیا ادھر جناب والا حضرت شعبہ بن حجاج رحمہ اللہ آؤ لوگوں میں تو نبی پاک دے انہاں جناب والا انہاں دیوانیاں دی گل سناواں تابعین دے بڑیاں دی گل سناتا جاواں پیار کر لیا جنا امام المحدثین فرماتے نے فرمایا جڑا بندہ اپنا وقت ضائع کردا ہے نا اپنی زندگی دا کوئی بھی لمحہ تباہ کر دے برباد کر دے فرمایا وقت دا ضائع کرنا اے اللہ دی ناراضگی دی علامت ہے اے کہہ لو او بندہ جڑا وقت ضائع کر رہا نا او تے میرا رحمان ناراض ہے آؤ تھوڑا جہاں گیا میں تمہیں غور کر سناوا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اور میرے آقا فرماتے نے فرمایا عقل مند بندہ ہوئے فرمایا عقل مند تے دنا بندہ ہوئے جڑا اس زندگی دے اندر اپنا محاسبہ کر لیندا ہے جڑا اس زندگی دے اندر اپنے آپ نو تول لیندا ہے میں نیکیاں کنیاں کرنا تے میں گناہ کنے کرنا ہائے ہائے اور تول لیندا ہے کہ میں نیکیاں کر کے آخرت دے اندر جڑا میرا بینک بنیا میں اس بینک دے اندر نیکیاں کنیاں جمع کرنا پیا اوتے کنے کو میرے نام تے اکاؤنٹ چلدے نے پے اور کیا کتے تیرے اور پورے اکاؤنٹ تے نہیں چلدے پے کیا تیرے گناہاں دے اکاؤنٹ تے نہیں چلدے پے اور ایک نیکی دے نام تو ہی اوتے اکاؤنٹ کھلا لے اللہ کا پیار کرنا ذرا غور کرنا اور کیویں کھلا رہی آیا میں تینوں نبی تک ولی بکھاواں اپنے رحمان تک ولی بکھاواں حضرت شعبہ بن حجاج آ ویکھ لے او جنہ اپنی زندگی تو فائدہ اٹھایا ہے جنہ اپنی اگلی زندگی واسطے کچھ کما لیا ہے انہاں لوکاں دی گل سن کے لے جاؤ لاہوریو حضرت شعبہ بن حجاج رحمہ اللہ آخری ٹائم دے اور پائی پئیے زندگی موت دی قسم خاص دے اندر نے ہائے ہائے ادھر اپنے بیٹیاں نو بلایا اپنے گھر دے اندر نے تے بلا کے فرماتے نے اور تو تے سویرے بلانا لکھوا لو میرے کولو اور سیر کرا لو کتے جائے دادا تے فیکٹریاں اپنے نام کرا لو اور رب دے ولیاں دی گل سن لے فرماتے نو میرے بیٹیو کدی اس گھر دے اندر گناہ نہ کریا جے کدی اس گھر دے اندر اللہ پاک دیا نافرمانیاں نہ کریا جے جی کیوں نہ کریے فرماتے نے خصوصاً اے جڑا میرے گھر دا فلانا کمرہ ہے نا اے میرے گھر دا فلانا کونا ہے فرمایا اس کونے دے اندر کدے اللہ دیا نافرمانیاں نہ کریا جے فرماتے نے کیوں فرماتے نے میں اس گھر دے اندر بیٹھ کے اپنی زندگی دے وہ لمحات جڑے قیمتی سن فرماندے نے میں 26,000 دفعہ تے بیٹھ کے تے قرآن مکمل کیتا ہے ویکھ لے ایک اکاؤنٹ نہیں ہو اور دو نہیں ہو 26,000
قرآن دے اکاؤنٹ جنہ کھلائے اور دنیا دے پیسے دے اکاؤنٹ کھلان والے اور دھیان کرنا ذرا فرماتے ہیں میں 24,000 اور میں دھیان اسی 24 کروڑ نو بڑھ جاندے ہیں اور 24 ارب بڑھ جاندے ہیں ادھر جناب دس جاندے ہیں میرے بینک جینا پیاجے فلانے کو اینے لاکھ لینا دے فلانے کو اینے کروڑ لینا دے ویک میرے رب دا ولی تے ویک نہ سونیا اے میرے خالق دا ولی ہے تے آتا میں 24,000 دفعہ پہ کے تے رب دا قرآن پڑھیا ہے اپنی اگلی زندگی واسطے جنہ کچھ کما لیا اور اپنی اگلی زندگی واسطے جنہ کچھ کر لیا اے او لوگ نے تیار کرنا اور ایک پاسے او لوگ او بندہ جڑا فقط ضائع کرتا ہے پیا اور جڑا اپنی مرضی کے مطابق زندگی گزارتا ہے پیا ایک قیامت نو آکھے گا یقولو یا لیتنی قدمت لحیاتی کاش عرش والیا میں بھی کو وقت تیری عبادت دے اندر گزار جاتا تے جان لہاریا اور تیرے کام جے گل ایک بڑی پتے دی کرن لگا اور تیرے کام تیرا وقت اوہی آنا ہے اور جڑا تو رب دے گھر چ گزار جانا ہے تیرے کام قیامت نو وہی وقت ہونا ہے اور باقی تے تیرے وقت تباہ ہو جانے نے سونیا ادھر جناب والا اور تیرا خرچ کیتا بھی تیرے ہوئی کام آنا ہے اور جڑا تو اللہ دی راہ چ خرچ کر جانا ہے پر سونیا دکھ کی گل لے اور مسجد سے آویں اپنے خالق دے سامنے آویں تے تو آگ بھی جانا ہے تو تھک بھی جانا ہے تیریاں نظرہ کڑیاں تے پیاں رہدیاں نے کیونکہ تینوں فکر دنیا داری دا پہ گیا ہے اور بھول گیا تو اپنی اگلی زندگی دی فکر نو اور سوچ لے اس تو پہلے کہ موت آ جائے آج اس وقت تو فائدہ اٹھا لے اس وقت نو ضائع نہ کر سونیا تیار کرنا ذرا غور کرنا آؤ میں تو تھوڑا جا کے لے چلنا ایتے خاشا ہو گیا ایتے آکھے گا یقول یا لیتنی قدمت لحیاتی یقول یا لیتنی قدمت لحیاتی کاش میں اگلی زندگی بات کچھ کما جاتا تے آگرہ ہون اگلی خواہش ویکھیا جے اگلی آرزو ویکھیا جے اللہ سنو اس وقت تمہیں پھول فرمائے اے عدالت لگی ہے اور نامہ اعمال پکڑائے جان دا وقت آ گیا ہے اور نامہ اعمال دین دا لمحہ آ گیا ہے اللہ قرآن نے نقشہ کیجئے اور تصور کی دنیا چ جانا ذرا عدالت الہی دا تصور چ معائنہ تے کرنا ہائے ہائے در عمل تو لے جان گے اور ایک پاسے روزے داراں دے روزے ہون گے ایک پاسے قرآن پڑھن والے دا قرآن ہوئے گا اس بار کر کے بھی لے جائے گا اسے حساب کتاب بھی نہیں ہوڑ دے گا ادھر نامہ اعمال پکڑائے جان گے اور میں تے آنا اور کئیانو جنت دیاں ٹکٹاں پڑھائیاں جان گیاں تے ایس سچے ہاتھ چے پڑھائیاں جان گیاں تے جنوں ٹکٹ ایس کھبے ہاتھ چے پڑھا دیتا گیا لوگوں سمجھو تباہ ہو گیا اور رسوا ہو گیا میں دسنا کیویں ہو گیا قرآن سننا ذرا اب پہلے نمبر تے ذرا اس بندے دیاں خاصاں تے ویکھنا اور جس بندے تے کھبے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑایا جائے گا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کہنا اپنی مرضی دے درود پڑھ لو کیونکہ گلیاں جڑیاں نے اجے بھی تواڈے تے عمل نہ آوے تے سونیا پھر کدوں ہونا غور کرنا اسی تے تیرے جناب محنتاں کر کے موتی تیریاں جوڑیاں دی زینت کر جانے اللہ قبول فرما لے تے سب نو عمل دی توفیق دے دے نبی پاک فرماندے نے فرمایا کل قیامت والے دن اللہ دی عدالت دے اندر اور جس بندے نو نامہ اعمال سچے عبد دے اندر پکڑا دیتا گیا فرمایا سمجھو او جنت دا مہمان بنا دیتا گیا وہ جنت دے اندر
داخل کر دیتا جائے گا۔ تے دوسرے پاسے حضور فرماندے نے فرمایا جس بندے نو کھبے ہاتھ دے اندر نامہ اعمال ہویا سپائے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑا دیتا گیا، اللہ دی قسم جے میرے نبی نے آکھیا جے اور میں گواں تے پاویں لاہوریو نہ منیا جے اور اٹا گرت دوڑ والیو کوئی اور گوے تے پاویں نہ منیا جے، اے تے میرے حبیب کبریا نے آکھیا ہے۔ حضور فرماندے نے فرمایا جدے کھبے ہاتھ دے اندر نامہ اعمال کیتا گیا وہ تباہ ہو گیا ہے، وہ سمجھو جہنم چ چلا جائے گا اور رسوا ہو جائے گا۔ تے اوتھے جدوں نا فرمانو وقت ضائع کرن والےوں دولت تے پر بوتے تے عیاشیاں کرن والےوں اللہ پاک دے نا فرمانو اور جناب والا ہر ٹائم شراباں تے نشیاں تے زنا دے اندر دھت رہن والےوں سود کھان والےوں اللہ دے جناب نا فرمانو جدوں بائیں ہاتھ دے اندر سونے کھبے ہاتھ دے اندر نامہ اعمال پکڑایا جائے گا، اوتھے آرزو کرن گے اوتھے خواہش کرن گے تے پتہ ہی کی آکھن گے، اے آکھن گے فیقولو یا لیتنی لم اوتا کتابیاں، اے آکھن گے کاش اج سانو ساڈا نامہ اعمال نہ دکھایا جاندا، کاش سانو ساڈا نامہ اعمال سانو پکڑائے نہ جاندا، کیونکہ ایدیاں اکھاں کھلیاں تھیاں کھلیاں رہ جان گیاں، اے جدوں ویکھے گا اپنے نامہ اعمال ہائے ہائے دے اندر کتے دا او بھی گناہ لکھیا ہے جڑا گناہ کدے نے سوچے نہیں سی، اے جڑا ذات دیاں طریقیاں تے بیٹھ کے اللہ دیاں نافرمانیاں موبائلاں تے کردا رہیا ہے اور جناب اللہ نوں ناراض کردا رہیا ہے، اے راتاں نوں کمبلاں چ منہ دے اے سمجھی بیٹھا سی کنوں کی پتہ ہے پر اینوں کی پتہ ہوئے ایک ایک سیکنڈ لکھیا جا رہا ہے تیرا، ایک ایک سیکنڈ تے تیرے عمل تیری زبان جو نکلن والا ایک ایک بورڈ لکھیا جا رہا ہے، اینوں نہیں سی پتہ اج نالے پیندے تے نالے اپنیاں رانا تے ہاتھ مارے گا، نالے آکے گا کاش مینوں میرا نامہ اعمال نہ دتا جاندا، اور دھیان کرو نا آئیے ذرا قرآن پاک سنیے ذرا بڑی محبت نہ سنیے ذرا غور کرتے جانا، آؤ نہ کو لوگ جنہوں سجے ہاتھ جے پکڑایا جائے گا، قرآن آتا ہے فرمایا فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَیَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا کِتَابِیَهْ إِنِّی ظَنَنْتُ أَنِّی مُلَاقٍ حِسَابِیَهْ فَهُوَ فِی عِیشَةٍ رَاضِیَةٍ فِی جَنَّةٍ عَالِیَةٍ۔ فرمایا جس بندے نو این سجے ہاتھ دے اندر اور نامہ اعمال پکڑایا جائے گا نا، اے بندہ ویکھے گا تے خوش ہو پڑے گا، اے جناب ایک راضی بازی دا چہرہ کھلیا کھلیا ہوئے گا تے ویکھے گا ہے اے نیکی جی میں نیکی کی سی اے بھی لکھی گئی ہے، آج میرے کام آ گئی ہے، میں 1 روپیہ بھی اللہ دے کر دلایا سی وہ بھی لکھیا گیا ہے، آئے میرے کام وہ بھی آ گیا ہے، میں جناب فارغ وقت درود پڑھتا رہا، آئے میں تے معمولی سمجھتا سا وہ بھی میرے کام آ گیا ہے، آئے میں کاروبار کرتا ہوتا سا حلال دیاں کمائیاں کماندا سا کھاندا میں رہا ہوں اولاد نو کھلاوندا رہا ہوں، آئے اج میرے وہ بھی کام آ گیا ہے، عبادت دی صورت دے اندر میں کاروبار فیکٹری نو بند کر کے جا کے نماز پڑھتا رہا ہوں، آئے اج وہ بھی میرے کام آ گیا ہے، تے ادھروں جناب آسمان والا اور میرا عرشاں دا خالق آگے گا او میرے فرشتیاں ایس جس بندے دے سجے ہاتھ دے اندر نامہ اعمال دتا گیا جاؤ اینوں لے جاؤ تے اینوں جنت دے اندر داخل کر دیو، جنت
جنت دے اندر اس بندے نو داخل کر دیتا جائے. ادھر جناب اگلی گل سنیا جے ہن اس بندے دی گل سنیا جے ذرا جس بندے دے کھبے ہاتھ دے اندر پڑھایا جائے گا ہائے ہائے دا کی حال ہوئے گا دا کی اثر ہوئے گا. دھیان کرنا ذرا قرآن اندر فرمایا وا اما من اوتیا کتابہ بشمالی وا اما من اوتیا کتابہ بشمالی فیقول یا لیتنی لم اوت کتابیا ولم ادر ما حسابیا یا لیتہا کانت القاضیہ ما اغنا انی مالیا حلق انی سلطانیا خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ. اللہ فرمان گے اے جناب جدو این کھبے اد جنہ میں عمال دین بیتا ہوئے گا حیران ہوئے گا. وہ بھی لکھیا گیا ہے جڑا میں بازاراں چ جا کے لوکاں دیاں تیاں بہناں نوں تاڑ دیا ہائے اللہ او بھی اللہ ایک بھی میرا گناہ نہیں ایسا جڑا لکھیا نہ گیا ہوئے. ادھر جناب روندا پٹدا ہوئے گا خاصا کرے گا نہ ہی پڑھایا جاتا. تے ادھر جناب اللہ فرمان گیا میرے فرشتیو ایسا قد بخت نو لے جاؤ اے قرآن تے لفظ دے اینو لے جاؤ اے دنیا دے اندر مال کماندا رہیا ساڈے آجے دا مال بھی تے کم نہیں جا سکیا. اے میرا اللہ خود قرآن دے اندر کہہ رہے لاہوریا اللہ فرمان گیا لے جاؤ اے بڑا دولت مند بنیا پھردا سے پڑھو اینو جا کے سٹونا آئے ہائے نالے آکھیا جائے گا اے بڑا اپنے اولاد تے اپنے اہل و عیال کما کما کے کھلاتا رہا ہے حرام دا لقمہ پاندا رہا ہے اے بڑے تعلق بناتا رہا ہے. آج دا کوئی تعلق بھی کم نہیں آئے گا اے دے تعلق بھی ختم ہو جان گے. اللہ فرمان گے فرشتیوں فرشتیوں لے جاؤ آج دنیا تے پر بوتے تے دنیا دے اندر اپنے عہدے اپنی کرسی اپنی وزارت اپنی صدارت دے پر بوتے تے بڑا اتراتا رہا ہے. فرمایا اٹھاؤ اینو لے جاؤ خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ. فرمایا اٹھاؤ تے اینو جہنم دے گڑھیاں دے اندر سٹ دیتا جائے ہائے ہائے تے پھینک دیتا جائے گا. اللہ دا دھیان کرنا اور اے بھی آرزو پوری نہ ہو سکے گی. دھیان کرنا ذرا آؤ ذرا تھوڑا جہا اگے لے چلنا گل ذرا دھیان سنتے جایا دے بڑی محبت لڑائی دا پیغام سن کے لے جاؤ غور کرنا ذرا دھیان کرنا. ہن آؤ نا میں ذرا تانوں اس بندے دیاں گلاں سنا جاواں اور جڑا بندہ دنیا دے اندر بڑیاں یاریاں پالدا ہے اپنیاں دوستیاں بناوندا ہے بڑے سجن رکھدا ہے کدی دوستی لگا لیندا غیر محرم دے نال کدی دوستی لگا لیندا شرابی دے نال کدی دوستی لگا لیندا زانی دے نال کاتے واسطے چل میرا بھی حساب لگ جائے گا میں بھی جناب عیاشیاں کر لواں گا. آئے قیامت دا دن میں فرمایا قرآن اندر فرمایا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا. اور لوگوں انیاں سے پارا تے سورت فرقان دے جاؤ گھر دے اندر ترجمے والا قرآن کھول کے دے پڑھ لیا جے مسئلے حل ہو جان گے. ادھر جناب ایک خواہشاں کرے گا کاش میں دنیا دے اندر اے فلاں بندے نو اپنا دوست نہ بنایا ہوندا فلاں بندے نو میں اپنا یار نہ بنایا ہوندا. اللہ دی قسم منبر تے کرا کسے نو جناب لگان واسطے گل نہیں کردا پیا بلکہ اپنے خالق تے قرآن دیاں گلاں کرنا پیا. دھیان کری ذرا ادھر جناب والا اے آکھے گا کاش میں یاریاں نہ لاندا آیا بچ جاندا میں اس بندے دی محفل تو کاش میں اس مجلس چوں بچ جاندا. اج یاریاں لانے
زانیاں نال شرابیاں نال اور تیرا دل نہیں لگدا اپنے گھر دے اندر اور تیرا دل نہیں لگدا سونے اللہ دی عبادت دے اندر اور تو یاری کیوں نہیں لا لینا اور میرے حبیب کبریا دے نال اور کیوں نہیں یاریاں لا لینا اپنے رحمان دے نال دھیان کرنا ذرا غور کر دے ذرا آنا پھر میں دس جاواں او یاریاں لگان والے بریاں دے نال اور بریاں محفلاں جوے دی محفل دے اندر شراب دی محفل دے اندر شیشے دی محفل دے اندر کٹھیاں بہ کے سرمے دی محفل دے اندر کجری دا ناچ آج تیرا پبی ہے آج کجری نچن آ رہی ہے یہ سارے یار لال کے نالے شراباں پیندے نالے شیشہ نالے ٹک ٹاک بن رہے ہیں تے نالے ناچ وکھیا جا رہے ہیں آئے آئے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماتے ہیں فرمایا او لوگو دوستیاں بناؤ تے اپنے رحمان واسطے بناؤ الحب للہ فرمایا محبت کرنا کسی نال اور دوستی لگانا تے اللہ واسطے لگایا کر یعنی کہ دے قصد اودیاں خوبیاں اودیاں نیکیاں دیکھ کے لگایا کر تے نال فرمایا اگر کسی تو نفرت کرنے بغض رکھنے والبغض للہ فرمایا دشمنی بنائے نامی اپنے اللہ والد پایا کر دھیان کرنا ذرا غور کرنا اور حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے مثال دیتی ہے حضور فرماندے نے فرمایا چنگی تے بری یاری محفل تے دوستی حضور نے مثال دے دیتی ہے فرمایا بری محفل بری یاری بری دوستی فرمایا انجی ہے جنہیں ایک جناب پٹھی لگان والے دا جناب ایک پٹھی ہویا کر دیئے دی دکان ہویا کر دیئے یہ دے اندر پٹھی نو پکاندہ ہے جنا یہ دے کھول جا کے بیندہ ہے یہ اجرا یہ پٹھی والے یہ آگ دے شولے لے کے دے نامی سٹے پر پھر بھی اڈ کے بیندے دے رہی دے نا ہوا دی صورت دے اندر بنا دے ہوتے نے تے بیندے رہی دے نے تے در جنابے والا حضور فرماتے جنا پوری محفل چے بیندے مانا کیے پوری محفل چے بیندے اور سونیا اگر پورا یار دعوت نامی دے دے دیکھو ایکھی کدے دے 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 اندر گناہ دی آرزو پیدا ہو جاتی ہے اللہ کا نبی پاک نے چنگی محفل دی مثال دیتی اور چنگی یاری دی مثال دیتی دنیا والے ہو اے یاریاں ناریاں دے تے علماء نہ لگایا کرو اور قرآن تے حدیث پڑھن تے پڑھان والے اکر اپنے بچیاں نو بھیجیا کر اپنے جوان نو پوچھیا کر پتر نو پوچھیا کر کدے نال یاری لائیا تیرا دوست کدے نال نی میری بہناں میریوں بیٹیوں تسی بھی سن کے لے جانا آج یاری لگان والے غیر محرم لڑکیاں تے لڑکے آپس دے اندر دوستیاں ہو رہی ہیں یاد رکھنی میری بہناں نہ سودا کری اپنی عزت دا نہ سودا کری اپنی جناب والا حیا دا ایویں اپنے ایتھے نو دو چار لو یو شب یو بول دے تو سمجھنی ہے میرے اپنے گھر والے دشمن سے اے ہوئی میرا دوست اے ہوئی میرا جناب والا حقدار ہے اور انہیں نہ محبت کرنے والا یاد رکھ لے اللہ دی قسم ہے جو مرضی تیرے کوئی کچھ کہتا رہے خدا دی قسم دا مقصد صرف تیرے جسم تک آنا ہے صرف تیرا زنا کرنا اور کچھ نہیں ہو آنا تیار کر کیا پتہ دن ہوئے گا ایک خاشہ کرے گا کہ آکے گا کی اللہ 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 دی عدالت دے اندر کھڑا ہو کے دے آکے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا کاش میں نہ یاریاں لگاتا اور فلاں برے بندے دینا اور فلاں انسان دینا فلاں لڑکی نہ بریاں دوستیاں نہ بناتا تیار کرنا ذرا آپ تھوڑا جا کے چلیے ہوں اگلی خواہش سن لو اگلی آرزو اس بندے دی سن لو اگلی آرزو میرے کرے گا آکھے گا یقول یا
مع الرسول سبیلا. ہائے ہائے کاش کاش میں دنیا دے اندر اپنے آقا دے رستے تے چل کے زندگی گزار لیتا. کاش میں نبی پاک دی طرح اپنی پرسنالٹی بنا لیتا. کاش میں نبی پاک دی طرح اپنی خوشیاں اپنی مرضی مطابق گزارن والے ہو. اور سونے اپنے کاروبار اپنی مرضی دے مطابق چلان والے ہو. اور سونے یہ دنیا دے اندر رشتہ داریاں اپنی مرضی دے مطابق نبھان والے ہو. اور دھیان کریا جے یہ قیامت نو آکے گا کاش میں خوشی دے اندر نبی پاک دے رستے تے چلدا, میں غمی دے اندر نبی پاک دے رستے تے چلدا, میں شادی دے موقع تے نبی پاک دے رستے تے چلدا, کاروبار دے موقع تے نبی پاک دے رستے تے چلدا, لباس پاک دے موقع تے نبی پاک دے رستے تے چلدا, چہرہ بنان دے موقع تے نبی پاک دے رستے تے چلدا, اپنے جنابے والا اٹھن بیٹھن دے موقع تے نبی پاک دے رستے تے چلدا. پر یاد رکھو دو تے وقت گزر گیا ہوئے گا, وہ دو تے لمحات ہاتھ چ نہیں آن گے, وہ دو کہتا رہے کاش کاش میں چل لینا. پیار کرنا ایک اور خواہش کرے گا, پتہ کی آکھے گا یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول, یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول. کاش میں ہر کام دے اندر اللہ دے رسول دی اطاعت کر لینا. اور لوگ ایک گل تانوں سمجھا دیاں کہ قرآن دیا گلاں نے کو کسی خبر اور کسی جنابے والا اخبار دیا گلاں نے ایک گلاں اللہ دی قسم جھوٹیاں نے جے ہو سکدیاں. اور جڑا شک کردا وہ آپ جھوٹا تے کذاب تے بے ایمان ہو سکدا ہے. تے اللہ دا قرآن تے اللہ پاک نے تنبیہاں یہ سبق تاں یاد کرایا ہے گورے تسی بچ جاؤ, شاید تسی ایسے وقت تو بچ جاؤ اپنی زندگی تو فائدہ اٹھا کے تے نبی پاک دے رستے تے چل پاؤ, اللہ پاک دے رستے تے چل پاؤ, اطاعت رسول تے اطاعت الہی کر لو, شاید بچ جاؤ جہنم دے انگاریاں تو. پیار کرنا ذرا غور کرنا. پیار میں تینوں ایتھے ہن اطاعت کرن والیاں دی گل سناواں. اور اپنی من مانی اپنی مرضی دے مطابق زندگی دے دیہاڑے گزارن والیاں, اور اپنی جوانی اپنی مرضی دے مطابق گزارنا ہے. جوانیاں لگانا ہے موبائلاں تے, جوانیاں لگانا کھیل دے میداناں تے, جوانیاں لگانا نوکری حاصل کرن واسطے, جوانیاں لگانا سونے اے سارے کھیل تماشے جنابے والا انہاں دے نال اپنی جوانی تے زندگی ضائع کر دینا ہے نا. پیار کری آؤ میں تانوں انہاں لوکاں دی گل سناواں اور جنہاں نے نبی پاک دی اطاعت کیتی ہے اور میرے نبی پاک دی فرما برداری کیتی ہے. میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم. پیار کرنا ذرا حضرت جابر رضی اللہ تعالی عنہ پیار کرتے نے فرماتے نے نبی پاک اس طرح لیٹے ہوئے نے تے آرام کر دینے پہ حضور آرام کر دیا آسمانوں تو فرشتے آ گئے. بخاری مسلم دے اندر موجود نے فرشتے آئے تے آ کے اس طرح حضور تے لاکے کھڑے ہو گئے. ادھر جناب ایک کہندا ہے ذرا انہاں نال گل تے کریے نا, دوجا کہندا نا وینا ادھر سو گئے نے, ایک کہندا نا اے اللہ دے نبی نے تے نبی آرام کرتے بھی ہون دل جاگدا ہوندا ہے, دماغ جاگدا ہوندا ہے. ادھر جناب والا ہن انہاں چوں ایک گل کردا ہے آندا ہے انہاں دی مثال انج نبی پاک نے خود بیان فرمایا ہے. پیار کرنا ذرا ایک فرشتہ آتا ہے انہاں دی مثال اس طرح ہے جس طرح جناب ایک بندہ محل بناتا ہے, بہت بڑا پیارا جہا خوبصورت جہا محل بنا کے اوتے طرح طرح دے کھانے پکاندا ہے.
کھانے لگا لینا اور ایک کاست نو بھیج دے آندا لیا وے لوکاں نو بلا کے لیانا لوکاں نو دعوت دے کے لیانا فرمایا جڑا بندہ اس کاست دی دعوت من کے اس محل چیوندا ہے نالے محل دیاں خوبصورتیاں ویندا ہے تے نالے انہاں کھانیاں نو کھا لیندا ہے فرمایا اسی طرح جناب جڑا بندہ اس کاست دی گل سن کے تے نہیں آندا نہ او محل ویکھ پاندا ہے تے نہ او کھانے کھا پیندا ہے فرمایا انہاں دی مثال انجی ہے اللہ پاک نے محل بنایا ہے جنت دی صورت دے اندر او دے طرح طرح دی نعمتاں نو اللہ پاک نے پیدا فرمایا ہے انہاں بندے آواز دے فرمایا نبی پاک نو اللہ پاک نے کاسد بنا کے بھیجیا ہے تاکہ لوکاں نو دعوت دے فرمایا کہ جڑا بندہ اللہ دے نبی دی گل مان لیندا ہے اللہ دے نبی دے رستے تے چل پیندا ہے اللہ دے نبی دی اطاعت کر لیندا ہے اس دعوت دے مشن تے قرآن دی دعوت نو مان لیندا ہے فرمایا او آئے گا جنت دا مہمان بن کے آئے گا نالے جنت دے اندر خوبصورتیاں ویکھے گا نالے جناب جنت دے اندر اللہ دیاں نعمتاں کھائے گا او ایتھے پاس نہیں فرمایا او جنت دے اندر ہمیشہ ہمیش زندگی گزارے گا اولیاء کو سبحان اللہ بھائی کتے جنت متلاشی نہ بن جائے اولیاء کو سبحان اللہ اللہ سب کو نصیب کر دے پیار کرنا ذرا غور کر دے جا پھر میں محبت نہ پڑ جاؤں اور میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول اور میرے مدنی دے میٹھے میٹھے بول دے دے کرنا بچ رس نو ہے گول اور میرے مدنی دے میٹھے میٹھے بول اور میرے مدنی دے میٹھے میٹھے بول دے دے کرنا بچ رس نو ہے گول آقا دیا قدمہ تے چلنا ضروری ہے آقا دیا قدمہ تے چلنا ضروری ہے آقا دیا قدمہ تے چلنا ضروری ہے من یا نہ من میری اے او مجبوری ہے آقا دیا قدمہ تے رستے دی گل آقا دیا قدمہ تے چلنا ضروری ہے من یا نہ من میری اے او مجبوری ہے اور میں نہ امتی دے دار تے نہ رول میں نہ امتی دے دار تے نہ رول دے دے کرنا بیچ رس نو ہے بول اور میرے مدنی دے میٹھے میٹھے بول اور دے دے کرنا بیچ رس نو ہے بول اور سونا جدوں بولے قرآن پہ جانا ہے کر کیا کو سبحان اللہ سونا جدوں بولے قرآن بن جانا ہے سونا جو ساڈا پیر ساڈا نبی سونا جدوں بولے قرآن بن جانا ہے سونا جدوں بولے قرآن بن جانا ہے جگ لئی دلیل قرآن بن جانا ہے سونا جدوں بولے قرآن بن جانا ہے سونا جدوں بولے قرآن بن جانا ہے جگ لئی دلیل قرآن بن جانا ہے اور جا کے رب نے قرآن نو تو کھول جا کے رب نے قرآن نو تو کھول اور دے کرنا وچ رس نو ہے بول اور میرے مدنی دے میٹھے میٹھے بول اور میرے مدنی دے میٹھے میٹھے بول دے کرنا وچ رس نو ہے بول پیار کرنا ذرا غور کر دے جانا میرے دل مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم اور میں دینوں نبی پاک دی گل سنا رہا ہوں مٹھیاں مٹھیاں گلاں پیار کرنا ذرا غور کر دے جناب آخری گلاں جی اللہ اللہ میں تانوں دسدا سا پیا کہ ادھر جناب اے فرشتہ آندا ہے مثال دیندا ہے پیا نبی پاک نے فرمایا آپ پیار کر دے فرمایا او بندہ جڑا نبی پاک دی گل سن کے مان لیندا ہے اطعنا سمعنا و اطعنا اے جناب جنت دے اندر جاندا ہے نالے نعمتاں کھاندا ہے تے دوسرے پاسے او بندہ او
بد بخت او بد نصیب جڑا آقا دی گل نو نہیں مندا آقا دی گل آقا نے کیا داڑھی رکھ اے نہ کیا یار میرے داڑھی پیچھے پیار نہیں ہے ہر ویلے سن ہے میری مجبوری نہیں اور میرا مشن ہے میں حضور دیاں سنتاں نو پھیلا جاواں اے حضور دیاں میٹھیاں میٹھیاں سنتاں نے میرے نبی دیاں میٹھیاں میٹھیاں تے پیاریاں اے او سنتاں نے جنہاں نوں اپنا نال بندے دی زندگی وی چمک جاندی ہے بندے دی جناب اے قبر بھی چمک جاتی ہے اور بندے دی آخرت بھی چمک جاتی ہے اللہ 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 اجرام نبی پاک نے آکھا سنت رکھ دے اپنی مرضی نبی پاک نے آکھا شلوار پیٹیاں دھوتے رکھ دے اپنی مرضی نبی پاک نے آکھا نماز سنت دے مطابق کر اپنی مرضی جدو دل کیتا پڑھ لے کاروبار کر سنت دے مطابق کر اپنی مرضی ہائے ہائے فرمایا نبی پاک دی گل نو نہیں مندا اس دعوت نو نہیں مندا فرمایا اے بندہ بد بخت بڑھ جاتا ہے اے محروم رہ جاتا ہے نہ اینو جنت لبدی ہے تے نہ انہاں نعمتاں نو کھا سکدا ہے ہائے ہائے سونیا آؤ نا اطاعت کرو میرے نبی دی اللہ اللہ پیار کرنا ذرا آؤ میں انہاں لوکاں دی گل سناواں جنہاں نے اطاعت کیتی آخری گل سن لے حضرت مولا علی شیر خدا رضی اللہ اور اچھی پڑھ لو اور مولا علی دی گل آئی رضی اللہ تعالی عنہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ اور ایک دفعہ اپنے نال لوگ نے ساتھی موجود نے تے حضرت علی پاک اس طرح سواری تے سوار ہو گئے نا سواری تے بیٹھ کے پڑھتے نے سبحان الذی سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون اے دعا پڑھی تے حضرت علی اچانک مسکران لگ پے حضرت مولا علی مسکران لگ پے تے صحابہ ساتھیاں نے پوچھیا فرماتے نے علی جی خیر دے ہے وے اج حسن کیوں لگ پے فرمایا حسن تاں لگ پیا میں اپنے نبی دی اطاعت کیتی ہے ایک دفعہ میں حضور نو ویکھیا سی حضور اس طرح سواری تے بیٹھے دعا پڑھی تے آپ مسکران لگ پے تے آج مینوں یاد آیا ہے جویں نبی پاک نے کیتا میں بھی اونج کر کے مسکرا لیا ہے اونجی مسکرا لیا ہے دھیان کرنا ذرا غور کرنا تے جڑا بندہ اطاعت نہیں کرتا قیامت نو تڑپے گا آکے گا ہائے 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 تباہ ہو گیا برباد ہو گیا میں رسوا ہو گیا یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول غور کرنا یا کہ کاش میں دنیا دے اندر نبی پاک دی جناب اطاعت کر لیتا حضور دی فرما برداری کر لیتا تے آخری آرزو بیان کرنا مختصر کریے ذرا آکھے گا جناب وَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُشْرِكْ بِرَبِّي أَحَدًا کاش میں اپنے مالک نال شرک نہ کردا حضور فرماتے یا شرک دی حالت چ مر گیا فرمایا سیدھا جہنمی ہے فرمایا جڑا اس حال چ دنیا تو گیا کہ کدی اللہ نال شرک نہ کیتا ہویا فرمایا اللہ جنت دیاں راہ کھول دے گا تے شرک کرن والا کہے گا کاش میں لوکاں دے پیچھے لگ کے شرک نہ کردا وَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُشْرِكْ بِرَبِّي أَحَدًا اور سونیو اے دنیا 4 دنوں دی دنیا ہے سونیا اس دنیا کو فائدہ اٹھا کے تے اللہ پاک دی اطاعت کرنا نبی پاک دی اطاعت کر پھر میں محبت نہ کر کی مان بیگانی دنیا دا کی مان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے جا سجنا ایمان
संभल के जा सजना, ओ तेरा तू जैसा मत ना आवे, हर कदम संभल के जा सजना, ईमान बेगानी दुनिया दा, हर कदम संभल के जा सजना, तू गाफिल मौत बुला बैठे, दिल दुनिया नाल लगा बैठे, तू गाफिल मौत बुला बैठे, दिल दुनिया नाल लगा बैठे, इस दुनिया ना तेरे काम आना, कितनी दुनिया कदों वफा सजना, तेरा दूजा सा मत ना आवे, ईमान बेगानी दुनिया दा, हर कदम संभल के जा सजना, और की जोड़ अमीर गरीबां दा, की जोड़ अमीर गरीबां दे, मिलदे कफन भी नाल नसीबां दे, और जेड़े कपड़े बदन तो पाए होए लेने ए भी तेरे ला सजना, हर कदम संभल के जा सजना, ईमान बेगानी दुनिया दा, हर कदम संभल के जा सजना, और जदों आखिरी घड़ियां आया ने, और जदों आखिरी घड़ियां आया ने, छट जाना पैना पाया ने, और जदों आखिरी घड़ियां आया ने, छट जाना पैना पाया ने, तू जाना देश बिगाने विच खर्च सफर का बना सजना, ईमान बेगानी दुनिया दा, हर कदम संभल के जा सजना, और तेरा तू जैसा मत ना आवे, हर कदम संभल के जा सजना। अल्लाह को दुआ सुने सुना, अल्लाह पाक अमल दी तौफीक देवे, और दुनिया के अंदर जिंदगी तो फायदा उठा के अपने रब नु नबी पाक को राजी करन दी और अता करन दी अल्लाह तौफीक दे। वमा तौफीक इल्ला बिल्लाह।